مولویاں تے پچھیو۔ اس آکھیا بھئی بچیا، گل ایہہ وے، کوئی توں وی گل بات ویکھی اے، کوئی نہیں ویکھی؟ اس آکھیا جی بڑی ویکھی۔ اس آکھیا بھئی شراب چ بڑا سواد اے۔ شراب اے جی۔ شراب۔ اس آکھیا بھئی مولویاں دی دھی کیا آہندی شراب چ بڑا سواد اے۔ مینوں وی سینڈ کریں گناہ۔ جیہڑا شراب پیوے، مولوی تے اس تے فتویٰ لا دیندے نیں۔ فتویٰ۔ فتویٰ لاندے نیں۔ مراثیاں تے پچھیا، اس آکھیا جی جھوٹ چ بڑا سواد اے۔ اس آکھیا بھئی ایہہ امیر عالم سداندے نیں، ایہہ آہندی جھوٹ چ بڑا سواد اے۔ پچھے تریجی رہ گئی۔ کھتریاں دی۔ اس آکھیا گوشت چ بڑا سواد۔ اس آکھیا بھئی ایہہ تے اوہ تے ماں گوشت نہیں کیا کردا، اوہدے کینوں پتا سی سواد، اوہدے جی تاں ہی چلو کی کردا۔ جی ہاں۔ اوہ مولویاں تے پچھیا۔ اس آکھیا بھئی ساڈے کول ٹھیکہ، اوتھے اک آؤندا شرابی، آ کے کنڈا کھڑکاندا اے، اندروں اک بندہ اللہ دا نکلدا اے، اوہنوں بوتل دیندا اے۔ کھا کے پانی تے چھڈو 2 منٹ۔ اوہ بوتل اوتھے کھلو کے پی چھڈدا اے۔ کہندے نیں اسیں اوتھے ترونکنا نہیں۔ اوتھوں جدوں ٹردا اے نا، اگے گندا نالا اے، اوہدے وچ ڈگدا اے۔ اچھا۔ اوہ نک نک ڈب جاندا اے۔ اچھا۔ صبح اوہنوں ویکھی دا اے تے فیر اوتھے کنڈا پھڑ کے کھڑا۔ اس آکھیا، پیتا اساں وی کوئی نہیں، اساں وی ویکھیا اے بھئی اتنا کو سواد اوہنوں آؤندا اے بھئی نالے چ وی ڈگدا اے تے مردا وی اے۔ فیر وڈے ویلے تے فیر وڈے ویلے کھڑا ہوندا اے، پتہ نہیں کنا کو سواد سو۔ اچھا۔ پیتا اساں وی کوئی نہیں۔ اس آکھیا، توں وی سچی ایں۔ اگے آ کے کھتریاں دی۔ اس آکھیا جی ساڈے کول قصائیاں دا گھر، روز گوشت لیاؤندے نیں، روز پکاندے نیں۔ اک کھانا جیہڑا اے چونہہ پنجیں تھائیں تقسیم ہوندا اے۔ اک کھانا پہلاں بندہ کھاندا اے، فیر اوہنوں کتا کھاندا اے، فیر اوہنوں کاں چڑیاں وی کھاندیاں نیں، فیر اوہنوں کیڑیاں کھا لیندیاں نیں۔ اوہدے چ پتہ نہیں کنا کو سواد اے، کھانا اساں وی کوئی۔ اس آکھیا، توں وی صحیح۔ مراثیاں دی کڑی توں پچھیا، ہاں بھئی بچیا، جھوٹ چ کنا کو سواد اے؟ اس آکھیا، مینوں مہلت چاہیدی اے۔ اس آکھیا، کی مہلت چاہیدی اے؟ اس آکھیا جی، اک کمرہ ہووے۔ ہیں؟ کمرہ ہووے، کمرہ۔ اچھا۔ اوہدے چ منجا سوہنا ہووے، اتے پھل ڈال ہووے، میں اندر بہواں، فیر تہانوں میں گل دساں۔ اوہ اندر بہہ گئے، پھل ڈال ہو گئی، پلنگ ڈھہ گیا۔ کوئی گھنٹہ لنگھ گیا، دو لنگھ گئے۔ انہاں آکھیا بھئی بچی توں پچھو بھئی جھوٹ چ کنا کو سواد اے۔ کوئی بندہ گیا بھئی بادشاہ نے پچھیا بھئی جھوٹ چ کنا کو سواد اے؟ اس آکھیا، تیری ایسی دی تیسی کیتی، میں اللہ دی ذات نال ہم کلام ہوئی ہوئی ہاں تے توں آ کے رولا پا دتا۔ اچھا۔ چل دفع ہو جا۔ جھوٹ مار۔ اوہ اوتھوں پراں نکل گیا۔ ہاں۔ اس آکھیا، بادشاہ، لڑکی اللہ دی ذات نال ہم کلام اے تے اوہدے نال گلاں کر رہی اے تے اس آکھیا بھئی دفع ہو جا پراں۔ اس آکھیا کہ میں بادشاہ واں، گناہگار ہاں، بڑا ارلا پرلا واں، میں اوہدا کوئی ترلا جیہا مارنا واں۔ اچھا۔ بادشاہ آ گیا۔ اس آکھیا، بچی، میں بادشاہ واں۔ ہاں۔ تے توں اللہ دی ذات بارگاہ نال گلاں کرنی اے پئی تے سانوں وی کوئی 10 منٹ دے۔ ہاں۔ اس آکھیا، آ جاؤ بادشاہ۔ اوہ بنے نکلن لگی نا، تے اس بادشاہ نوں آکھیا، حلال دیاں نوں رب ملدا ای، حرام دیاں نوں نہیں اوہ ملدا۔ اچھا۔ اینا کو دے کنوں آواز اس کڈھی۔ اللہ۔ اوہ باہر آ گئے۔ کوئی گھنٹہ دو لنگھیا۔ تے موٹر دا بٹن حرام دا بنیا۔ تے بادشاہ بنے نکلیا۔ تے اگے وزیر کھڑا آ۔ اس آکھیا بھئی وزیر، سبحان اللہ۔ ہیں؟ اوہدی ذات، کیا ہی بات اے۔ کیسی جنت اے، کیسے کھانے نیں، کیسے کھانے نیں۔ وزیر وی ایسے طرح گیا، اس وی ایہو گل کیتی۔ بچی نوں پچھیا بھئی جھوٹ چ کنا کو سواد اے؟ اس آکھیا، بادشاہ، جنا کو تینوں سواد آ گیا، اینا کو سانوں سواد آ گیا۔ جنا کو تینوں سواد آ گیا، اینا کو سانوں آ گیا۔ ایہہ تے جھوٹ دی تے گوشت دی گل ہو گئی۔ اج دی گل اے، اج دی۔ ہو گئی سی۔ کیہڑا بٹن؟ ایہہ باہر جانا بٹن جیہڑا لگیا دروازے۔ جیہڑا نا، آہ وڈا پنڈ۔